السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ رب العالمین، والعاقبۃ للمتقین، والصلاۃ والسلام علی اشرف الانبیاء والمرسلین، اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ لوڑ تینو بندے اج سخ چین دی، کریا کر خدمت والدین دی۔ لوڑ تینو بندے اج سخ چین دی، کریا کر خدمت والدین دی۔ لوڑ تینو بندے اج سخ چین دی، کریا کر خدمت والدین دی۔ کر والدین دے آرام دا خیال، جنہ تینو پالیا مشقتاں دے نال۔ اوے دتا اے پیار نال کیتی اے سنبھال، جاچ تینو دسی جنہ رہن سین دی۔ لوڑ تینو بندے اج سخ چین دی، کریا کر خدمت والدین دی۔ لوڑ تینو بندے اج سخ چین دی، کریا کر خدمت والدین دی۔ وہ سوچ جدوں ہاتھ بھی ہے لان جوگا نہیں سے، منگن
دا ول تے نہ خان جوگا سے لوڑ تینو ماں دے سکار لین دی کریا کر خدمت والدین دی لوڑ تینو بندے اج سکھ چین دی کریا کر خدمت والدین دی او تیرے لئی ماں تکلیف سہندی رہی او تیرے لئی ماں تکلیف سہندی رہی ساری رات جاگ جاگ ولاوے لیندی رہی تینوں سکے پاوے آپ گلے پیندی رہی گھڑی نہ ملے انہوں سکون لین دی لوڑ تینوں بندے اج سکھ چین دی کریا کر خدمت والدین دی او ماں باپ نال جڑے رسے رہن گے او ماں باپ نال جڑے رسے رہن گے سکھ چین انہاں کولو خسے رہن گے وچ او جنگن ماندے چسے رہن گے ملے گی سزا ناراض رہن دی لوڑ تینوں بندے اج سکھ چین دی کریا کر خدمت والدین دی او ماں باپ رس ناراض تے منا لے دوست آگے او ماں باپ ناراض تے منا لے دوست جفیاں پیار نالے پالے دوست وچ تو جنتاں دے کوٹھیاں بنا لے دوست جگائیں یو ہمیشہ رہن دی لوڑ تینوں بندے اج سکھ چین دی کریا کر خدمت والدین دی او انہاں اگے نظراں جھکایا کر تو انہاں اگے نظراں جھکایا کر تو اکھیاں چ اکھیاں نہ پایا کر تو انہاں اگے نظراں جھکایا کر تو اکھیاں چ اکھیاں نہ پایا کر تو جی جی کر کے بلایا کر تو عادت بنا لے ادب نال رہن دی لوڑ تینوں بندے اج سکھ چین دی کریا کر خدمت والدین دی لوڑ تینوں بندے اج سکھ چین دی کریا کر خدمت والدین دی ہر قسم دی حمد و ثنا کبریائی بڑھائی یکتائی شہنشائی اور ہر قسم دی وڈیائی اللہ وحدہ لا شریک دی ذات واسطے خاص درود و سلام امام الانبیاء حبیب کبریا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلیٰ اور بالا واسطے حضرات محترم میں اج تساں احباب دے سامنے اللہ دیاں دو اونا عظیم نعمتاں دا ذکر کرنا چاہنا جڑیاں رب دیاں نعمتاں اگر دنیا تو چلے جان تے انسان نو زندگی اندر دوبارہ نہیں ملدیاں اے اللہ دیاں دو او نعمتاں نے جنہ دا دنیا تے رب نے نعم البدل بنایا ہی کوئی نہیں وہ دو نعمتاں نے ایک ماں تے دوسرا باپ یہ دوویں ماں باپ جڑے نے اللہ دیاں نعمتاں وچوں دو نعمتاں نے میں انہاں دو نعمتاں دا تواڈے سامنے ذکر کراں گا دعا کرو اللہ تعالیٰ مینوں حق اور سچ بیان کرن دی توفیق عطا فرمائے اور جو میں بیان کراں اور جو تساں احباب سنو اللہ تعالیٰ سانو ساریانو اس تے عمل کرن دی بھی توفیق عطا فرمائے اور اگر میری زبان چوں کوئی سخت جملہ نکل جائے تو مینوں اپنا چھوٹا ویر سمجھ کے معاف کر دینا۔ آؤ حضرات محترم غور کیجئے، توجہ کیجئے۔
تھوڑی جی آواز کھول دو بس، اور کچھ نہیں۔ توجہ کیجیے، غور کیجیے۔ میرے اور تسان دے پیر و مرشد امام الانبیاء حبیب کبریا جناب محمد جناب محمد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم میرے پیغمبر دے سینہ پاک تے نازل کھون والا اللہ دا قرآن اللہ فرماندے نے وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا۔ اللہ فرماتے نے دنیا کائنات دے لوگوں اور دنیا کائنات دے اندر زندگی بسر کرنے والوں اللہ فرما رہے ہیں وَقَضَىٰ رَبُّكَ تو آڈے رب دائے فیصلہ ہے گی، تو آڈے رب دائے حکم ہے گی، تو آڈے رب دائے امر ہے گی۔ اللہ جی کی حکم تے کی امر تے کی آڈر ہے گی۔ اللہ فرماتے ہیں وَقَضَىٰ رَبُّكَ پہلا آڈر اللہ تعبدوا الا ایاہ۔ اللہ فرماتے نے کائنات دے لوگوں تو آڈے رب دا فیصلہ کہ عبادت کرنی ہے گی تے میں رب دی کرنی، توجہ میری طرف کیجئے گی۔ اللہ فرماتے نے تو آڈے رب دا فیصلہ ہے کہ عبادت کرنی ہے تے میں کلے رب دی کرنی ہے گی۔ کائنات دے لوگوں نظر و نیاز کرنی تے اللہ دے نام دی کرنی ہے کہ عبادتہ کرنیاں تے اللہ ودیاں کرنیاں نے کی، کیوں کس وجہ تو کیونکہ اللہ تعالیٰ نے کی پوری کائنات دا نظام چلایا وے گی۔ مینوں پیدا کیتا تے رب نے کیتا وے گی، تو انو دنیا تے بھیجیا تے رب نے بھیجیا گی۔ اللہ تعالیٰ نے سانو کھان پین واسطے بھی دیتا ہے کہ اے چڑیاں تے چکوڑا نو اگر پیدا کیتا تے رب نے کیتا ہے کہ کائنات دے لوگوں کے اے زمین بنائی تے رب نے بنائی ہے گی، آسمان بنایا تے رب نے بنایا گی، سانو انسان بنایا تے رب نے بنایا گی، سانو محمد دا امتی بنایا تے رب نے بنایا گی۔ ساری کائنات دا نظام چلان والی ذات ہے اللہ تعالیٰ دیے گی۔ اللہ تو علاوہ کوئی حاجت روا کوئی نہیں ہے گی، اللہ تو علاوہ کوئی مشکل کشا کوئی نہیں ہے گی، اللہ تو علاوہ کوئی داتا تے دستگیر کوئی نہیں ہے گی، اللہ تو علاوہ کوئی غوث پاک کوئی نہیں گی، اللہ تو علاوہ کوئی غریب نواز کوئی نہیں گی، اللہ تو علاوہ کوئی اولادہ دین والا کوئی نہیں گی، اللہ تو علاوہ کوئی رزق دین والا کوئی نہیں گی۔ کائنات دے لوگوں کے زمین بھی بنائی تے رب نے بنائی ہے گی، زمین دا نظام بھی چلایا تے رب نے چلایا وے گی۔ کائنات دے لوگوں کے جدو ساری کائنات دا نظام رب پیا چلاندا وے گی، ساری کائنات نو بنایا بھی رب نے گی، تے پھر اس کائنات دے اندر کے اگر عبادت کیتی جائے گی تے کلے رب دی کیتی جائے گی۔ کائنات دے لوگوں کے اللہ فرماتے نے وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا۔ اللہ فرماتے نے کائنات دے لوگوں گے تو آڈے رب دا فیصلہ کی عبادت میں رب دی کرنی ہے کہ اللہ فرماتے نے کہ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا، اور تساں اپنے والدین دے نال حسن سلوک نال پیش جانا وے گے، انہاں دیاں خدمتاں کرنیاں نے گے، انہاں نال عزت و احترام دے نال پیش جانا وے گے۔ اللہ سونیا سا تیرے کو ایک سوال پوچھنا چاہنے آگے، اللہ سونیا کے تو اپنی توحید دا اعلان تک کیتا وے گے، اللہ سونیا کے تو اپنی عبادت کرن دا حکم تے دیتا وے گے، نال ماپیاں دی خدمت دا حکم دیتا وے گے۔ اللہ سونیا معاملہ کی وے گے، اللہ دسنا چاہتے نے کو دنیا کائنات دے لوگ ہو گے، اس زمین دے اوپر گے، آسمان دی نیلی چھت دے تھلے گے،
پہلے سب نالوں میں رب دا حق ہے تو میں رب دے حق تو بعد دنیا تے گے اگر کسے دا حق ہے تو میں رب نے گے انہاں نوں ماپے بنایا وے گے اگر میں رب دے حق تو بعد گے اگر دنیا تے کسے دا حق ہے تو میں رب نے انہاں عظیم ہستیاں دا نام ماں باپ رکھ جڑیا وے گے میں انہاں دا نام والدین رکھ جڑیا وے گے حضرات محترم پتہ چلیا وے گے پہلے رب دا حق ادا کرنا ہے تے رب دا حق ادا کرن تو بعد گے پھر ماپیاں دا حق ادا کرنا وے گے حضرات محترم گے اللہ تعالی نے گے اپنی توحید دا مسئلہ گے تے ماپیاں دی خدمت دا مسئلہ کٹھا بیان کیتا وے گے مینوں تے انج کر کے سمجھ آندی ہے گے او دنیا کائنات دے لوگوں گے دنیا عربی دے اندر نہ گے والد لوگ اب کیا جاندا وے گے اللہ دسنا اے چاندے نے گے او دنیا کائنات دے لوگوں گے جویں زمین تے گے تہاڈا دوجا اب کوئی نہیں ہے بالکل اسی طرح دنیا تے تہاڈا دوجا رب بھی کوئی نہیں ہے گے جویں تسی دوجا باپ بنانا نہیں چاہندے ہو گے ایویں دوجا رب بھی نہیں بنانا گے تہاڈا اب بھی ایک ہے تے تہاڈا رب بھی ایک ہے اللہ نے توحید سمجھان دیاں مثالاں قائم کر دتیاں نے گے یہ حضرات محترم گے اس آیت کریمہ دے اندر اللہ تعالی نے گے پہلا اب دا حق بیان کیتا وے گے اللہ فرماندے نے عبادت کرنی تے میں رب دی کرنی ہے گے اللہ فرماندے نے کل هو اللہ احد گے اللہ الصمد گے لم یلد ولم یولد گے ولم یکن لہ کفوا احد گے حضرات محترم عبادت کرنی تے رب دی کرنی ہے گے کیونکہ رب کلا وے گے نہ رب دی کوئی اولاد تے نہ رب کسے دی اولاد ہے گے نہ رب دا کوئی باپ ہے گے تے نہ رب کسے دا باپ ہے اللہ کلا وے گے ازل تو کلا ہے گے آخر تک کلا رہے گا رب دا کوئی شریک نہیں ہے گے حضرات محترم گے اگلی گل میں شروع کران گے اللہ فرماندے نے گے وبالوالدین احسانا اور اپنے ماپیاں دے نال حسن سلوک کرنا وے اپنے ماپیاں دی قدر کرنی ہے گے اپنے ماپیاں دی عزت کرنی ہے گے اپنے ماپیاں دا احترام کرنا وے گے حضرات محترمہ یہ غور کیجئے توجہ کیجئے گے جویں رب تو علاوہ گے کسے دی عبادت نہیں کرنی گی جویں رب دی عبادت کرنا فرض تے ضروری ہے گے بالکل این اسی طرح ماپیاں دی خدمت کرنا بھی ضروری ہے گے جویں نماز پڑھنا فرض ہے گے ایویں ماپیاں دی خدمت کرنا بھی فرض ہے گے کائنات دے لوگوں جویں زکات دینا فرض ہے گے ایویں ماپیاں دی خدمت کرنا بھی فرض ہے گے اگر نماز چھڑ دیو گے کل قیامت والے دن رب دے سامنے مجرم بنا کے پیش کیتے جاؤ گے تے اگر ماپیاں دی خدمت نہیں کرو گے اگر انہاں نال حسن سلوک نہیں کرو گے تسا کل قیامت والے دن تاویں رب دی عدالت دے اندر گے مجرم بنا کے لیا کے کھڑے کیتے جاؤ گے خدا را ماپیاں دی قدر کرو گے خدا را ماپیاں دی عزت کرو نا گے حضرات محترم گے میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم گے میرے پیغمبر دی حدیث مبارکہ اللہ دے پیغمبر فرماندے نے کائنات والے ہو گئے تواڈے ماپے جڑے نے گے تواڈے ماں باپ تواڈے واسطے جنت وی نے تے تواڈے واسطے جہنم وی نے گے مطلب اے وے گے اگر ماپیاں دی قدر کر لو گے اگر ماپیاں دی عزت کر لو گے اگر ماپیاں دا احترام کر لو گے تے تواڈے واسطے جنت بن جان گے تانوں جنت لب جائے گی تے اگر ماپیاں دیاں نافرمانیاں کرو گے اگر ماں باپ دے نال برے سلوک نال پیش آؤ گے تواڈے واسطے جہنم تیار ہے گے ماپیاں دی خدمت کرو گے رب جنت دے گا گے اگر انہاں نال برا سلوک کرو گے تے ٹھکانہ جہنم جے گے او خدا را ماپیاں دی قدر کرو گے خدا را ماپیاں دی عزت کرو گے خدا را ماپیاں دا ادب و احترام کرو نا گے
حضرات محترم ہے ماں بھی والدین اندر شامل ہے تے باپ بھی ہے پہلی گل ماں دی عزت کرنی ہے ماں دا احترام کرنا ہے اللہ تعالیٰ دی ایک بہت بڑی عظیم نعمت ہے جنوں ماں آکھیا جاندا ہے حضرات محترم ماں تے اپنیاں اولاداں نال پیار ہی بڑیاں کردیاں نے ماما تے پیار ہی بڑیاں کردیاں نے اولاداں دے نال کائنات دے لوگوں کے میرے پیغمبر دے کولے کہ یار آیا وے اللہ دے پیغمبر کہن کولو پوچھن لگا اللہ دے پیغمبر جی مینوں ایک گل تے دسو نا کہ فرمایا جی میرے یار پوچھ کی گل پوچھنا کہ کہن لگے اللہ دے پیغمبر جی مینوں دسو تے صحیح نا کہ اگر میں کسے نہ حسن سلوک کرنا چاہواں گے تے سب نالوں زیادہ حق کیندا ہے تے میرے پیغمبر کہن لگے تیری ماں دا انہیں پھر سوال کیتا ہے کہ میرے پیغمبر نے پھر آکھیا تیری ماں دا انہیں پھر سوال تیسری دفعہ کیتا ہے کہ میرے پیغمبر نے آکھیا تیری ماں دا حق بندہ وے اس صحابی نے پھر چوتھی مرتبہ سوال کیتا ہے تے میرے پیغمبر کہن لگے میرے یار تیرے باپ دا حق بندا وے کائنات دے لوگ رب میرے پیغمبر نے محبت دے 3 درجے ماں نو دیتے گئے تے چوتھا درجہ باپ نو دیتا وے آئیے حضرات محترم غور کیجئے کہ ماں دی نشان ہے ماں دا اینا مقام تے انی عزت نا احترام دین دے اندر ہے میرے پیغمبر دی ایک اور حدیث مبارکہ سنو گے میرے پیغمبر دی حدیث مبارکہ کائنات دے لوگوں گے میرے اور تسان دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم حضرات محترم دنیا کائنات دے لوگ میرے پیغمبر دی حدیث مبارکہ وے اللہ دے پیغمبر دے کو لے کے یار آیا وے تے میرے پیغمبر دے کو لا کے بہ گیا یہ آندا اللہ دے پیغمبر جی میں جہاد کرنا چاہنا واگے میں جنگ کرنا چاہنا میں جہاد کرنا چاہنا واگے میرے دل اندر خواہشاں نے کہ میں جہاد اندر جاواں گے میں جا کے جنگ لڑا گے میرے پیغمبر پوچھن لگے او میرے یار گے تو اے تے مینوں دس کیا تیری ماں زندہ وے گے کہن لگے اللہ دے پیغمبر جی میری والدہ زندہ وے گے تے میرے پیغمبر کہن لگے گے او میرے یار گے جا جا ماں دیاں خدمتاں کر لے گے او میرے یار جا جا ماں دے نال پیار کر لے گے او میرے یار جا جا کے ماں دیاں خدمتاں کر گے اون دے نال حسن سلوک کرو تیری جنت تیری جنت ہے کائنات دے لوگوں پتہ چلیا کہ ماں گئے وہ جنت ماں دے قدمات تلے رب نے جنت رکھ چھڑیے گے ماں ورگا دنیا تے کوئی پیار نہیں جے کردہ گے اور میں تے انجے کر کے آکھاں گا گے دنیا تے بڑیاں پھوپھیاں کون گیا گے دنیا تے بڑیاں ماسیاں کون گیا گے دنیا تے بڑے بڑے رشتے کون گے دنیا تے بڑے بڑے گے محبتہ کرن والے کون گے لیکن ماں ورگا پیار کوئی نہیں جے کردہ گے ماں ورگیاں محبتہ دنیا تے کوئی نہیں جے کردہ گے حضرات محترم اگر ماں دی محبت پوچھنی جائے تے جا کے پوچھو کشمیر دے یتیم بچیاں دیکھو لوگ اگر ماں دی ممتا دا پیار پوچھنا جائے تے جاؤ اپنے محلے دے اندر گے انہاں بچیاں دیکھو لوگ پوچھو جنہاں نو دنیا تے ماں نظر نہیں آندی گے خدا را ماں دی قدر کیجئے گے خدا را ماں دا پیار کیجئے گے کائنات دے لوگوں ماما ہی ہوندیاں نے گے کائنات دے لوگوں گے سکیاں ماما ورگا اگر پیار متریاں ماما دیوان تے سکیاں نو روے کیڑا گے کائنات دے لوگوں سکیاں ماما ورگا گے پیار دنیا تے کوئی نہیں دے سکدا گے بعض اوقات اکثر چاہی دینا گے کسے بزرگ نو پوچھ لو تواڈے وچ اینے بزرگ بیٹھے گے تسی میرے چاچے بھی جے گے تسی میرے تائے بھی جے گے اگر تواڈے وچوں کسے دی ماں ٹر گئی ہے اج ہی پوچھ لینے کہ بزرگ ہو گئے تواڈی امی جان نو دنیا تو گئے اینا عرصہ ہو گیا کہ کسے دے 20 سال ہو گئے کسے دے 50 سال ہو گئے کسے دے کنا عرصہ گزر گیا تے پوچھیا جاوے نا بزرگ ہو گئے تواڈے کول دوترے بھی رب نے دتے نے گے رب نے پوترے بھی دتے نے رب نے تواڈی جڑی ہے کہ لڑی ودائی ہوئی اللہ تعالی نے بڑی اولاد دیتی ہے
گے تے بزرگوں دسو ماں دیا کدے یاداں آئیاں نے گے تے سفید داڑھی والے بزرگ بھی رو پیندے نے گے آندے نے قاری صاحب گے اسا بڈھے ہو گئے لیکن ماں دیاں یاداں گجے بھی آندیاں نے گے پیو دیاں یاداں گجے بھی آندیاں نے گے اوے ماں دا پیار ماں دے پیار ورگا گے دنیا تے کوئی پیار کوئی نہیں ہے گے میں تے انج کر کے اکثر آکھیا کرنا واگے او ود ماں دے پیار نالوں کسے دا پیار نہیں ود ماں دے پیار نالوں کسے دا پیار نہیں دنیا تے ماں جیا کوئی غم خار نہیں ود ماں دے پیار نالوں کسے دا پیار نہیں او ماں ایک ایسی عظیم ہستی لگے ماما باجو اپنی بیگانی بستی ماں ایک ایسی عظیم ہستی لگے ماما باجو اپنی بیگانی بستی لب جاوے جتوں ماں ویسا کوئی بازار نہیں ود ماں دے پیار نالوں کسے دا پیار نہیں ود ماں دے پیار نالوں کسے دا پیار نہیں ود ماں دے پیار نالوں کسے دا پیار نہیں او دنیا کائنات دے لوگوں گے جدوں تک ماما زندیاں نے نہ رہے جدوں تک ماما زندہ نے گے بھائی جڑے نے جڑے رہندے نے گے اکو گھراں دے اندر بیٹھے نے گے اکو گھراں دے اندر زندگیاں گزار دے پے نے گے تو جدوں ماپے دنیا تو چھڈ جان نہ گے دنیا تو چلے جان گے اے سکے ویر بھی جڑے نے جدا ہو جاندے نے گے اے سکے ویر بھی الگ الگ ہو جاندے نے گے کائنات دے لوگوں ماما دا پیار ہی بڑا گے ایویں تے لوکی ماما نو نہیں روندے وے گے ایویں تے لوکی ماما نو یاد کر کر کے نہیں روندے گے حضرات محترم گے ماں دا پیار ہی ہے کہ میرے پیغمبر بھی اپنی ماں نو یاد کر کے رویا کر دے سکے ایک دن میرے پیغمبر گے وہ جڑا پوری کائنات دا نبی ہے جڑا پوری کائنات دا لیڈر ہے وہ پیغمبر سفر پیا کر دے تے سفر کر دیا رستے اندر ایک مقام آیا وے گے قبر آئیاں نے گے میرے پیغمبر نے اپنے یاراں نو آکھیا میرے یارو ٹھہر چلو گے میرے پیغمبر گے میرا تے تہاڈا پیغمبر ایک قبر تے گیا تے جا کے رون لگ گیا گے میرا پیغمبر گے روئی جا رہا ہے تے روئی جا رہی ہے صحابہ کرام کہن لگے گے اللہ دے پیغمبر جی کیوں روندے پے ہو گے تے اللہ دے پیغمبر آندے لگے او میرے یارو گے اے میری سکی ماں دی قبر ہے میری ماں ایتھے مینوں جدائیاں دتیاں سن گے ایتھے سفر دے اندر میری ماں میرے تو الگ ہوئی سی ایتھے میری والدہ گے مینوں جدائیاں دے کے گئی سی کائنات دے لوگوں گے ماں نو یاد کر کے تے میرا پیغمبر بھی رو پیندا سی ماں دی ممتا گے ماں دا پیار یاد کر کے میرا تے تہاڈا پیغمبر بھی رویا کردا سی کائنات دے لوگوں ماں دی عزت کرو گے ماں دا احترام کرو گے ماں دی جناب والا عزت احترام کرو گے انہاں نال ادب دے نال پیش آو گے کائنات دے لوگوں انج کر کے گل کر لیے نا گے تیرے باجو چین نہیں ہوندا ساواں نو تیرے باجو چین نہیں ہوندا ساواں نو ایویں لوکی روندے ماواں نو او تیرے باجو چین نہیں ہوندا ساواں نو ایویں لوکی روندے ماواں نو ایویں لوکی روندے ماواں نو ماں دی یاد غم دے ہار پر ہو گئیاں ماں دیاں یاداں غم دے ہار پر ہو گئیاں
ایک ویڑے وچ ویکھو کنیاں کندا ہو گیا گے، ایک ویڑے وچ ویکھو کنیاں کندا ہو گیا گے۔ اوے ماں نے جوڑی، اوے ماں نے جوڑی رکھیا سب بہن براواں نوں، ایویں لوکی روندے ماواں نوں، تیرے باجو چین نہیں آوندا ساواں نوں، ایویں لوکی روندے ماواں نوں۔ اللہ فرماندے نے کہ وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا۔ آئیے حضرات محترم غور کیجئے، توجہ کیجئے گے، کائنات دے لوگوں ماں پیاں نال حسن سلوک نال پیش آنا گے، ماں پیاں دی عزت کرنی ہے گے، ماں پیاں دا احترام کرنا دے گے۔ حضرات محترم جویں ماں دی قدر ضروری ہے گے، جویں ماں دی عزت ضروری ہے گے، جویں ماں دا احترام ضروری ہے گے، بالکل ایویں باپ دا احترام بھی کرنا گے، بالکل ایویں باپ دی عزت بھی کرنی ہے گے۔ لیکن کائنات دے لوگوں گے میں تے ایک گل کرنا چاہنا وا گے، اج میرے تے تواڈے معاشرے دے اندر گے ماں دی شان بیان کیتی جاندی ہے گے، اج میرے تے تواڈے معاشرے دے اندر گے ماں دی عظمت بیان کیتی جاندی ہے گے، ماں دا پیار بیان کیتا جاندا ہے گے، لیکن باپ دی عظمت بیان نہیں ہوندی گے، باپ دی شان بیان کوئی نہیں کردا گے۔ کائنات دے لوگوں اج ساڈے خطیباں نے گے، ساڈے نعت خواں نے گے ماں دی شان اینی ایک بیان کیتی ہے گے، اینی ایک بیان کیتی ہے گے کہ میری ملت دے نوجوان ماپیا ماں دی قدر کرن لگ گئے نے گے، لیکن این دے نتیجے اندر گے نظر اے آندا ہے ماں دی تے عزت کرن لگ گئے نے گے، لیکن جڑے بڈھے بزرگ نے گے انہاں نوں کوئی پوچھدا ہی کوئی نہیں ہے گے، انہاں دا کوئی حال ہی نہیں ونڈاندا وے گے، ماں دی عزت کرن لگ گئے نے گے، لیکن باپ بزرگ ہو گیا ہے، سفید داڑھی ہو گئی تے سارا سارا دن گے باپ ہوٹلاں تے لگا چھڑدا ہے، پوچھیا جاوے بزرگ ہو گئے گھر دے اندر کیوں نہیں جاندے سارا دن ایتھے بیٹھے رہندے ہو گئے، تے جواب آندا ہے کہ مولانا صاحب میں تانوں کی دساں گے میرے پتر مینوں چنگا ہی نہیں جاندے گے، میرے پتر میرا حیا ہی نہیں کردے گے، میرا پتر میرے عزت ہی نہیں کر دے گے۔ حضرات محترم گے اے جڑے ماپے گھندے نے گے اے دوائیاں مرضاں نال نہیں مردے گے، کائنات دے لوگوں گے اے جڑے ماپے گھندے نے گے اے جڑے مرضاں دے نال نہیں مردے گے، اے جڑے ماپے گھندے نے گے شکراں دے نال نہیں مردے گے، انہاں ماپیاں نوں کوئی مرضاں نہیں ہے گے، انہاں ماپیاں نوں مرضاں کوئی نہیں ہے، انہاں ماپے نوں اگر مرضاں نے تے اولاداں دے دکھ لے کے بہ جاندے نے، کائنات دے لوگوں انہاں ماپیاں نوں کائنات دے لوگوں توجہ کیجئے گے، اج میرے تے تواڈے معاشرے دے اندر گے بندہ مرد ہے گولی دے نال گے، بندہ مرد ہے پسٹل دے نال گے، بندہ مرد ہے کلاشن کوپ دے نال گے، لیکن کائنات دے لوگوں ماپے او ہستیاں دے گے انہاں نوں گولی نال نہیں مارن دی ضرورت ہے، اے تے ماپے اولاد دے تانیاں نال ہی مر جاندے نے گے، اے تے اولاد دیاں گلاں سن سن کے مر جاندے نے گے، انہاں نوں کوئی بیماریاں نہیں گے، انہاں نوں اگر بیماریاں نے تے اولاداں نے دکھ دتے نے گے، انہاں نوں اگر بیماریاں لگیاں نے تے اولاداں نے گے، انہاں نوں پریشان کیتا تے ماپے جڑے نے پریشان نے گے، دکھاں دے اندر مصیبتاں دے اندر گے۔ کائنات دے لوگوں توجہ کیجئے او خدا را ماپیاں دی قدر کرو، ماپیاں دی عزت کرو گے، کائنات دے لوگوں جویں ماں دی عزت کرنی ہے گے بالکل این اسی طرح باپ دی بھی عزت کرنی ہے گے۔ میرے اور تساں دے پیرو مرشد جناب محمد
सल्लल्लाहु अलैहि वसल्लम के हज़रात मोहतरम मेरे पैगंबर दी हदीस मुबारक वेगे तुसा ए हदीस ते सुन लईए कि मां दे कदमां दे थल्ले रब ने जन्नत रखी है लेकिन काश किते गए तुहानू ए हदीस भी सुनाई जाती है अगर मां दे कदमां थल्ले रब ने जन्नत रखी है ना ते मेरे पैगंबर दी हदीस है रब ने बाप नू जन्नत दा दरवाजा बनाया वेगे ओए कायनात दे लोगों गए अगर मां दे पैरा थले जन्नत है तो उस जन्नत दा दरवाजा रब ने बाप नू बनाया गे ओ खुदारा बाप दी भी कदर कीजिएगा खुदारा बाप दी भी इज्जत कीजिए एहतराम कीजिएगा हज़रात मोहतरम के देखो होर हदीस मुबारक सुनना गे मेरी और तुसां दे पीरो मुर्शद जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम के बिलखसूस उन्हां लोगों वास्ते हदीस बयान करना चाहना कि जेड़े आते ने मौलाना साहब के साडियां दुआवां कबूल नहीं होंदियां ने गे हज़रात मोहतरम के मेरे पैगंबर दी हदीस मुबारक वेगे अल्लाह दे पैगंबर फरमाते ने कि जमीन ते तीन ऐसे बंदे ने जिन्हां दी रब दुआ गे रद्द नहीं करदा गे जदों भी दुआ करदे ने रब इन्हां दी दुआ कबूल करदा है मेरे पैगंबर ने फरमाया पहला बंदा हो गए जेड़ा मुसाफिर है मुसाफिर दुआ करे रब कबूल कर लेंदा रब रद्द नहीं करदा गे दूसरा बंदा होवे जिंदे ते जुल्म कीता गया गे जिंदे ते ज्यादती कीती गई जेड़ा मजलूम है मजलूम जेड़ी दुआ करदा रब दुआ कबूल कर लेंदा गे ते तीसरा बंदा गे मेरे पैगंबर फरमाते ने कायनात दे लोगों गे तीसरा बंदा वालिद है तीसरा बंदा बाप है बाप जेड़ी भी दुआ अपनी औलाद दे हक विच करदा वेगे रब कदे रद्द नहीं करदा गे रब उनदी दुआ नू कबूल करदा वेगे ओए जगह जगह ते जाके दुआवां करवान वाले हो गए ओए कारियां नू आखन वाले हो कारी साहब दुआ कर दोगे ओ पीरां नू जाके आखन वाले हो साडे अगे दुआ कर देवोगे छड्डो सारे पीरां नू सब नालों वड्डा पीर रब ने तेरे घर दे अंदर पैदा कीता है तेरे घर दे अंदर मौजूद है और जागे अज मैं दुआ करा मेरी दुआ कबूल होवे या ना होवे कोई पता कोई नहीं है कोई पीर दुआ करे पता नहीं कबूल होएगी या नहीं होएगी लेकिन जड़ी दुआ गे तेरा बाप करेगा तेरे वास्ते रब दुआवा कबूल कर लवेगा गे ओ खुदारा जाओ जाओगे अपने बाप दे कोलों दुआवां करवाओ जाके हज़रात मोहतरम जिवें मां दी इज्जत करनी है इवें बाप दा भी एहतराम करना है अज मेरे तुहाडे मुआशरे दे अंदर अक्सर नौजवान आते ने अब्बा जी तू सी साडे वास्ते कीता ही की है तू साडे वास्ते कीता ही कोई नहीं है ओ जालिमा तेनू पैदा कीता है तेनू बचपन दे अंदर संभालिया गया तेरे दिल जनाबे वाला फीसां अदा कीतियां गए तेनू ईदा ते सूट लैके दिते गए खुद पुराने पावेगे तेनू नवे लैके देवेगे तेरी हर ख्वाहिश पूरी की है अज तू जवान हो गया है अज तू तनख्वाहां लैन लग गए है अज तू पैसा कमान लग गया तो बाप नू आना है अब्बा जी तुसी मेरे वास्ते कीता ही की है और ना सोनिया इंज ना क्या करगे अगर अज तू वकील है अगर अज तू एडवोकेट है अज तू जज है अज तू किसी भी फायदे गे तू कारी है मुबल्लग जो भी है रब दी रहमत बाद गए इनके अंदर अगर कोशिशा ने तो तेरे बाप दिया ने एवें बाप नू गल्ला ना करया करगे एवें बाप की बेइज्जती ना करया करगे कायनात दे लोगों बाप की इज्जत करनी है बाप का एहतराम करना है अल्लाह फरमाते ने वकदा रब्बुका अल्लाह ताबुदू इल्ला इय्याहु व बिल वालिदैनि इहसाना ओए खुदारा आओ मापियां की कदर करो ना गे जिवें मां की इज्जत करनी है वे बाप की भी इज्जत करनी है कायनात दे लोगों बाप का एहतराम करना है बाप की इज्जत करनी है बाप नाल हुस्ने सलूक नाल पेश आना वे तो मैं तेज करके गल करांगा निराली है
جو دنیا سے وہ شفقت باپ کرتا ہے، وہ شفقت باپ کرتا ہے، انوکھی اپنے بچوں سے محبت باپ کرتا ہے، محبت باپ کرتا ہے۔ کبھی تم نے یہ سوچا ہے کھلونے توڑنے والوں، کبھی تم نے یہ سوچا ہے کھلونے توڑنے والوں، تمہارے خواب ہوتے ہیں، تمہارے خواب ہوتے ہیں، حقیقت باپ کرتا ہے، محبت باپ کرتا ہے۔ سبھی رشتے ہی پیارے ہیں مگر اولاد کی خاطر، سبھی رشتے ہی پیارے ہیں مگر اولاد کی خاطر، جو کسی سے نہیں ہوتی وہ ہمت باپ کرتا ہے، محبت باپ کرتا ہے۔ نرالی ہے جو دنیا سے وہ شفقت باپ کرتا ہے، محبت باپ کرتا ہے۔ اللہ فرماتے ہیں وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا۔ اللہ فرماتے ہیں کائنات دے لوگوں گے اپنے ماپیاں دے نال حسن سلوک نال پیش آؤ گے۔ آخری گل تے میرا سلام ہے گے، توجہ میری طرف کیجیے حضرات محترم۔ ماں دی عزت کرنی، باپ دی بھی عزت کرنی ہے گے، جی میں ماں اپنی اولاد نال پیار کر دیئے نا گے، ایویں باپ بھی اپنی اولاد نال بڑا پیار کر دے گے۔ تو آڈے سامنے مثال رکھا نا گے، حضرات محترم بچہ بیمار ہو جاوے نا گے، جنابے والا بچے دا علاج کرن تے گے پیسے لگ جاون گے، کئی سال علاجہ دے اندر گزر جاون نا گے۔ کائنات دے لوگوں گے باپ اپنی ساری جڑی ہے گے کمائی اپنی اولاد دے علاج اندر لگا دے وے نا گے۔ کائنات دے لوگوں اگر ڈاکٹر آکھن نا گے کو بابا جی انہیں پیسے لگن گے، بزرگ جی انہیں پیسے لگن گے، باپ آندا ہے تسا علاج کرو تو میں انہیں پیسے بھی لان نو تیار آگے، کوئی گل نہیں میں جڑا انہیں پیسے لا چھڑا گا گے۔ کائنات دے لوگوں توجہ کیجئے، غور کیجئے گے، اگر اولاد دے خاطر گے ماپیاں نو جان بھی دینی جو پوے تو ماپے جان دے چھڑ دے جگے، اولاداں دے دکھ برداشت نہیں کر دے گے، ماپے ہمیشہ اولاداں نال وفا کر دینے گے، ماپے ہمیشہ اولاداں نال محبتہ کر دینے گے۔ اے اولاداں ہی نے گے جڑیاں ماپیاں دے نال برے سلوک کر جاندیاں نے گے، اے اولاداں ہی ہوندیاں نے گے جڑے ماپیاں دے نال جڑے ماپیاں کپتیاں ہو جاندیاں نے گے، ماپیاں دا خیال نہیں کر دیاں گے۔ حضرات محترم گے ساری زندگی علاج کردہ باپ اولاد دا گے، سارا کچھ اولاد دے اتے لگا دیندا وے، کوئی آخری چیز بچی ہوئے نہ گے، ڈاکٹر جواب دے جانے گے انہاں نوں فلاں ہاسپٹل لے جاؤ شہروں باہر گے، باپ اپنی چیزاں بیچدا وے، محلے والے آکھن گے یا تو اتنا علاج کیتا ہے گے اے چیزاں بیچ کے گے اندا علاج کرے گا پتہ نہیں بچے گا یا نہ بچے گا گے، پتہ نہیں بچے گا یا نہ بچے گا گے۔ باپ آندا گے یار میرے کول جدوں تک گے جو بھی ہے میں سارا کچھ بیچ کے گے اپنے پتر دا علاج کراں گا، میں ہٹاں گا نہیں، جدوں ختم ہو گیا پھر رب وارث ہوئے گا گے۔ او ماپے تے اتنا پیار کر دینے بین اولاداں نال گے، باپ تے اتنا پیار کردا وے اولاد نال، تو آنے میرے واسطے باپ نے کیتا ہی کی ہے گے، تیرے واسطے باپ گے دکان دے اندر مزدوریاں کردا رہیا وے گے، تیری خاطر باپ گے جنابے والا گے ساری زندگی جوانی جڑی انہیں گے مزدوریاں دے اندر رول چھڑیے گے،
تیری خاطر باپ نے گے بڑیاں بڑیاں قربانیاں دیتیاں نے گے، تو آنا میرے واسطے کیتا ہی کی باپ نے گے، نہ سونے جے نہ کیا کر گے، باپ دی عزت کر گے، باپ دے احترام کر گے۔ اگر ماپے دنیا تے نے گے انہاں دی خدمت کر لو، اگر دنیا تو کہے چلے نے نہ گے انہاں واسطے دعاواں کریا کرو مغفرت دیا گے۔ حضرات محترم یہ آخری حدیث ہے کہ اللہ دے پیغمبر فرماندے نے دنیا کائنات دے لوگ ہو گئے اور دنیا کائنات دے اندر زندگی بسر کرنے والوں گے جڑے بندے دا باپ گے دنیا تو چلا گیا گے، جنہ دے ماپے دنیا تو گئے چلے نے گے، وہ مرن تو بعد گے اگر خدمت نہیں کر سکے گے تو مرن تو بعد انہاں دی قبراں نو ٹھنڈک پہنچایا کرن نہ گے۔ اللہ دے پیغمبر جی کہنے گے تو میرے پیغمبر کہن لگے گے ان دے ماں باپ دے گے جڑے دوست نے گے جڑے یار بیلی نے گے انہاں نے حسن سلوک کریا کرے گے، ان دے باپ دی قبر نو جڑی ٹھنڈک مل جائے گی۔ لیکن حضرات محترم افسوس ہے کہ باپ جڑا ہوندا ہے سب نالوں زیادہ ہوندے گے یار تے بیلی جڑے نے سکے ویر ہوندے نے، لیکن اسا باپ دے سکے ویراں نال لگے چاچیاں نال بھی بگاڑ کے رکھی ہوئی ہے کہ اسا چاچیاں دی خدمت کی کرنی، سانو تے چاچے ویسے چنگے نہیں لگ دے گے، اسی تایا دی خدمت کی کرنی، تایا نال تے ساڈا ویسے اٹ کھڑکا لگا ہے کہ اسا تے ابے دے گے یاراں تے بیلیاں دی خدمت کی کرنی ہے کہ اسا تے ابے دی نہ کیتی تے ابے دے یاراں بیلیاں دی کیتوں کرنی ہے کہ کائنات دے لوگوں اگر چاہندے ہو کہ تواڈے ماپیاں دی قبراں دے اندر رب ٹھنڈک پہنچائے تے ماپیاں دے جڑے یار بیلی نے گے ماں دیاں جڑیاں بہناں نے ماں دیاں جڑیاں سہیلیاں نے گے انہاں دی عزت کرو گے، انہاں دا احترام کرو گے، قبراں دے اندر ٹھنڈک پہنچان گیاں گے تے چنگی اولاد جڑی نیکیاں کر دیے چنگی جڑی اولاد ہوے گے انہاں دی کوشش ہوندی ہے کہ ساڈے ماپے جڑے خوش ہو جاون گے، ساڈے ماپیاں نے ساڈے والوں دکھ نہ آون گے۔ خدا آ گئے آج ماپیاں دی عزت کر لو گے، ماپیاں دا احترام کر لو گے، ماپیاں دا حیا کر لو نہ گے۔ اللہ دا قرآن گے دہائیاں دے دے کے اعلان کر رہا دے گے، اللہ فرماندے نے گے وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا۔ میں جو بیان کیتا جو تسا احباب سنیا اللہ تعالیٰ سانو سارے نو اس دے مطابق ماں باپ دی خدمت کرن دی توفیق عطا فرمائے۔ اگر ماں پہ دنیا تو گئے چلے نے اللہ تعالیٰ سانو انہاں واسطے دعا کرن دی توفیق عطا فرمائے۔ حضرات محترم ماں باپ اللہ دیاں دو بہت عظیم نعمتاں نے، اگر دنیا تے نے انہاں دی قدر کر لو، زندہ نے انہاں دی خدمتاں کر لو، اگر دنیا تو گئے نے تے انہاں واسطے دعاواں کر لو۔ حضرات محترم اللہ تعالیٰ سانو اپنے ماپیاں دی خدمت کرن دی توفیق عطا فرمائے، اگر دنیا تو گئے چلے تو اللہ دعا کرن دی توفیق عطا فرمائے۔ اور اگر میری زبان جو کوئی سخت جملہ نکلی ہے تو مینوں اپنا چھوٹا ویر سمجھ کے معاف کر دینا۔ وما توفیقی الا باللہ۔